آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت ایمان دی بنیادی شرط ہے۔ جس دل اندر حب مصطفیٰ نہیں، میرے مصطفیٰ دا پیار نہیں، او دل کسے فاجر دا ہو سکتا ہے، فاجر دا ہو سکتا ہے، فاسق دا ہو سکتا ہے، منافق دا ہو سکتا ہے، مشرک دا ہو سکتا ہے، مومن دا نہیں ہو سکتا۔ مومن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت کردے نے پوری کائنات نالوں ود کے، اپنی جان نالوں ود کے، حتیٰ کہ سارے جہان نالوں ود کے محبتاں کردے نے تے آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا منو قسم ہے اس ذات دی جدے قبضے اندر محمد کریم دی جان ہے، اس وقت تک وہ بندہ مومن نہیں ہو سکتا جب تک میں انہوں دے والدین نالوں ود کے، او دے بیٹیاں نالوں ود کے، والناس اجمعین پوری کائنات نالوں ود کے محبوب نہ ہو جاؤں، مومن نہیں ہو سکتا، ایمان والا نہیں ہو سکتا۔ تو بھائیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال سچی محبت دے حوالے نال کچھ تقاضے نے۔ تقاضیاں دے نال محبت مشروط ہے، جے وہ تقاضے پائے جاندے نے، وہ چیزاں پائیاں جاندیاں نے، پھر اسی محبت دے دعوے چ سچے ہیں۔ جے نیرا سرا پیار لے کے بیٹھے رہے جی نبی پاک نال محبت بڑی ہے، نبی پاک نال پیار بڑا ہے، لیکن وہ تقاضے پورے نہیں کر رہا، محبت دے دعوے اندر کھوکھلا ہے، جھوٹا ہے، بے بنیاد ہے۔ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دے تقاضے، نمبر ایک آپ دا ادب و احترام کیا جائے، نمبر دو آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جان تے مال دی قربانی دین دا جذبہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خاطر جان تے مال دی قربانی دین دا جذبہ۔ نمبر 3 اطاعت رسول ہے۔ نمبر 4 احیاء سنت ہے۔ نمبر 5 نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود و سلام بھیجنا، اور نمبر 6 آپ دی سیرت کا مطالعہ کیتا جائے، آپ دی سیرت نو پڑھیا جائے، اور نمبر 7 جنہ دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے محبت کیتی ہے، اسی بھی انہاں دے نال پیار کریے، آل رسول دے نال، اہل بیت دے نال، صحابہ کرام رضوان اللہ اجمعین دے نال۔ اور نمبر 8 آپ تے ختم نبوت دا کامل ایمان کہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت دا تاج پہن کے آئے،
اور نمبر 9 دفاع رسول، تحفظ حرمت رسول کے لیے، تحفظ ناموس رسالت کے لیے کوشش کرنا، محنت کرنا۔ میرے بھائیو، یہ نشانیاں نے، یہ تقاضے نے، اگر تے ساڈے اندر پائے جاندے نے پھر اسی سچے مومن ہاں، تے جے یہ نہیں نہ پائے جاندے پھر میرے بھائیو ساڈا دعویٰ جھوٹا ہے۔ یہ وچوں میں اطاعت رسول صلی اللہ علیہ وسلم دا مختصر جہا تذکرہ کرنا چاہنا۔ میرے بھائیو، میرے دوستو، ایک بندہ کہے مینوں نبی پاک نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، تے اس گل تو پتہ چلے گا کہ اینوں نبی پاک نال کنا پیار ہے، کنی آمنہ دے لال دی بات ماندا ہے، کنی اطاعت کردا ہے۔ اطاعت تو پتہ چلے گا کہ نبی پاک دے نال سچی محبت کنی ہے۔ رب کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ خالق کائنات نے، رب کائنات نے، رب ارض و سما اعلان کر رہے قل ان کنتم تحبون اللہ، میرے سونے محبوب نبی صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان مبارکہ چو اعلان فرما دیو، اگر تانوں اپنے رب دے نال محبت ہے، تسی رب دے محبوب بننا چاہتے ہو، پیارے بننا چاہتے ہو، فاتبعونی، پس تسی میرے پیچھے پیچھے چلو، میری اطاعت کرو، میری فرما برداری کرو، میری پیروی کرو، یحببکم اللہ، تسی اللہ دے پیارے بن جاؤ گے، اللہ دے محبوب بن جاؤ گے، اللہ پاک دے بیسٹ فرینڈ، اللہ بیسٹ فرینڈ بن جاؤ گے، پیارے ولی دے دوست بن جاؤ گے، تے اللہ کے کرنگے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تے اللہ تواڈے گناہاں نوں معاف فرما دے گا، تواڈے گناہاں اُتے معافیاں دے کرم پھیر دے گا، واللہ غفور رحیم، تے اللہ جیڑا ہے معاف کرنے والا نہایت رحم کرنے والا ہے۔ امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ جناب محمد، ہر کہہ دو صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونے نبی دا اسم گرامی آ جائے، محبت پیار دے نال درود پڑھیا کرو، دروداں دی شان پہ جانی چاہیے، میں تے کیا کرنا پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں، تائیوں پیارے نال محبتاں پالیاں، او سونا سونا مکھڑا زلفاں کالیاں، تائیوں پیارے نال محبتاں پالیاں، میں صدقے واری جاواں اس دے حسن و جمال تو، میں
صدقے واری جاواں اس دے حسن و جمال تو جی دے آیا ہوں یا جگ تے خوشحالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں تائیوں سوہنے نال محبتاں پالیاں ہر پاسے پھیل گئی روشنی قرآن دی ہر پاسے پھیل گئی روشنی قرآن دی مک گئیاں دنیا تو راتاں کالیاں تائیوں آقا نال محبتاں پالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں لے گئی حلیمہ چم کے سرکار نو لے گئی حلیمہ چم کے سرکار نو تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں تائیوں آقا نال محبتاں پالیاں جے نہ ہوئی کول تیرے جے نہ ہوئی کول تیرے روشنی توحید دی جے نہ ہوئی کول تیرے روشنی توحید دی کی کرن گیا قبراں تے بتیاں بالیاں سونا سونا مکڑا زلفاں کالیاں تائیوں آقا نال محبتاں پالیاں ٹھیک ہے میں بھی بڑا تھکا بڑی دور گیا سا ٹھیک ہے ان لوگ لیٹ ہم دل میرا کی قصور ہے اللہ اللہ امام کائنات رحمت کائنات تاجدار مدینہ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کل امتی یدخلون الجنت الا من ابا کائنات رحمت کائنات تاجدار مدینہ سید الاولین والآخرین تیرے تے میرے پیارے نبی فرماندے نے میری سارے دی ساری امت جڑی ہے جنت دے اندر جائے گی مگر الا من ابا مگر جنہاں نے جنت وچ جان تو انکار کر دیتا صحابہ کرام فرماندے نے یا رسول اللہ سونے نبی جیو کیڑے بد نصیب لوگ نے جڑے جنت وچ جان تو انکار کر رہے نے تے تیرے تے میرے نبی فرماندے نے اللہ من اطاعنی دخل الجنہ اور جس بندے نے میری اطاعت کی میری گلاں منیاں میرا آقا منیا میرے پیچھے چلے نا میریاں تابعداریاں کیتیاں میرے حکماں نو منیا جڑی میں شریعت لے کے آیا او دے تے عمل کیتا داخل الجنہ او جنت دے اندر جان گے تے جنہاں نے واسانی تے جنہ میری نافرمانی کیتی ہے اپنیاں مرضیاں کردے پینے
اپنیاں مرضیاں کردے پے نے سکیاں ہی محبتاں لے کے بیٹھے نے آندے نے سونے نال پیار تے بڑا ہے پر مرضیاں اپنیاں کرنیاں نے سونے نبی نال پیار تے بڑا ہے پر نماز میں نہیں پڑھنی سونے نبی نال پیار تے بڑا ہے پر سودی کاروبار نہیں چھڑدا سونے نبی نال پیار تے بڑا ہے پر رشوتاں نہیں چھڑدا سونے نبی نال پیار تے بڑا ہے اللہ دیاں فرمانیاں کردہ پیا آمنہ دے لال فرما دے نے جن نے میری اطاعت فرما برداری کی تھی داخل الجنہ او جنت دے اندر جائے گا تے جن نے میری نافرمانیاں کیتیاں او جنت وچ جان تو انکار کر آئے اللہ نبی پاک دے صحابہ دا کردار ویکھ لے نبی پاک دے صحابہ دی سیرت کیسی ہے اللہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر ہی فرمان مصطفیٰ ہو ادھر ہی گردن جھکائی ہو اللہ دے نبی دا جدو فرمان آ گیا حکم آ گیا اے نہیں کہ اسی کل مننا گے پرسوں مننا گے ساڑیاں مجبوریاں نے اللہ نا یارو جدو سونے دا حکم آ گیا ہے اسے ٹائم ہی من لے آئے ویکھ لو نا اللہ خیبر دا موقع آئے صحابہ نے پالتو گدے جڑے نے انہاں نو جناب ذبح کر کے قربان کر کے انہاں دیاں بوٹیاں بنا کے اللہ اس دور دے مسالے پا کے ہانڈیاں دے اندر پا کے تے چولیاں تے رکھیاں پیا ہے تے ہانڈیاں جیڑیاں نے ابالے پیاں لیندیاں نے لوگوں پالتو گدیاں دا گوشت پکایا جا رہا ہے ہوا لگا دیتے جاندی ہے لوگوں گھریلو گدیاں دا گوشت حرام کر دیتا گیا ہے گھریلو گدیاں دا گوشت حرام کر دیتا گیا ہے صحابہ نے اے نہیں کہا یار جڑا پکدا پیا اے تے کھا لئیے اگوں نہ کھاواں گے اینو ضائع کرنا ہے اللہ اینو تے کھا لئیے چلو اگوں نہ سکھاواں گے نہ پکاواں گے نا امام کائنات دی زبان جو نکلے ہوئے الفاظ نے ایسا نبی ہے جڑا رب دی مرضی تو بغیر بولدا ہی نہیں فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی اللہ صحابہ نے اسے ٹائمی ہانڈیاں جیڑیاں نے زمین تے سڑ دیاں نے ہانڈیاں جیڑیاں نے ضائع کر دیاں نے گوشت نو ضائع کر دیتا ہے کیونکہ آمنہ دے لال دے نال سچی تے پکی محبت کرنے والے سن اللہ حضرت انس رضی اللہ تعالیٰ نو کہندے نے میں ابو طلحہ انصاری دے گھر دے اندر لوکاں نو شراب پیا رہا وا ابو طلحہ انصاری بہت بڑے تاجر سن لوگوں شام دے وچوں بڑی مہنگی جڑی شراب لے آندے سن کاروبار کردے سن مدینے دے اندر لے آ کے ویچ دے سن تے حضرت انس کہندے نے میں لوکاں نو شراب پیاندا پیا تے گلی اندر آواز لگا دتی جاندی ہے اعلان کرن والا اعلان کر رہا لوگوں شراب نو حرام کر دیتا گیا ہے شراب نو حرام کر دیتا گیا ہے یارو رب کعبہ دی قسم نبی دے صحابہ نے نبی نال محبت دا حق بھی ادا کیتا ہے تے اطاعت دا حق بھی ادا کیتا ہے اربا سکبی نا حدیبیہ دے مقام تے ویکھ کے گیا سی جدوں واپس مکے اندر گیا نا تے مکے دے لوکاں نوں آندا لوگو میں بڑے بڑے درباراں اندر گیا ہاں پر میں جڑا منظر آمنا بلال دی منظر مجلس اندر ویکھ کے آیا میں کدی نہیں جے ویکھیا جس طرح آمنا بلال اپنے نبی دی تعظیم کردے نے میں کسے دے ساتھیاں نوں نہیں ویکھیا کہ اپنے بادشاہ دی تعظیم کرن آمنا بلال
نال وضو کردے نے پانی دے چھٹے زمین تے نہیں گرن دے دے بلکہ جناب جی اللہ چپٹا چھینی شروع ہو جاندی ہے تربرک واسطے پانی نو جناب اپنے ہتھاں تے سمیٹ رہے نے وہ تھوک دی زمین دے اتے چھٹ نہیں گرن دے دے جدوں آمنہ دے لال دے نال گلاں کردے نے انہاں دی آواز جڑی آمنہ دے لال دے آواز تو تے نہیں جاندی انہاں دیاں آوازاں پستوں دیاں نے جدوں نو منڈے نے اوے کہے اروا سقفی قریشان جاگے میں شاہاں دے شاہی درباران ڈٹا زمانے چ ایسی مسالین مل دی جی میں محمد دے یاران ڈٹا پھر کہہ دیو صلی اللہ وہ پیار نال کہہ دیو محبت نال کہہ دیو وہ کہے اروا سقفی قریشان جاگے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مسالین مل دی جیویں میں محمد دے یاران ڈٹھا اللہ وضو قطر گردے تے پج پج کے پکڑا اور وضو قطر گردے تے پج پج کے پکڑا محبت نال مل دے رخساران ڈٹھا وہ گرے نہ تھک دی ایک چھٹ بھی ہے زمین اتے میں قدیمی کدھر ایسا نظارہ نہ ڈٹھا زمانے چ ایسی مسالین مل دی جیویں میں محمد دے یاران ڈٹھا میں گل مکا دے لگا لوگوں اعلان کرن والا اعلان کر رہا شراب نو حرام قرار دیتا گیا شراب حرام ہو گئی ہے جنہاں نے منہ نال پیالے لائے نے نیچے کر دیتے نے لوگوں صحابہ نے شراب دے مٹکے اٹھا اٹھا کے مدینے دیاں گلیاں دے اندر سڑ دیتے نے تے توڑ دیتے نہیں کہ یار اے تے پیے ہاں گناہ لے آئیے نانا میں گل مکا دین لگا ایک صحابی نے سونے دی انگوٹھی پائی ہوئی ہے تے آمنہ دلال نے سونے دی انگوٹھی اتار کے زمین تے سڑ دیتی ہے تے ناراضگی دا ظہار بھی کیتا ہے تے نبی پاک چلے گئے صحابہ کہنے لگے یار اللہ دے نبی نے سونے دی انگوٹھی زمین تے سٹی ناراضگی دا ظہار کیتا ہے اللہ یار اے انگوٹھی اٹھا لے اینو پانا اینو ویچ کے تے کسے اور جگہ تے استعمال کر لویں کہنے لگا یارو جے چیز نو اللہ دے نبی نے سڑ دیتا ہے میں کون ہونا انو اٹھان والا آؤ لوگو دنیا تے آخرت دی کامیابی چاندے ہو کامرانی چاندے ہو میں ایک قاعدہ قانون تے ضابطہ بیان کرنا چاہنا تے گل مکا دینا چاہنا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ اللہ دے نبی نے جس چیز دا حکم دیتا ہے مضبوطی دے نال پھڑ لئیے جدے کولوں منع کیتا ہے دے کو رک جائیے ساڈے مہمان